حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے خاندان دے پیچھو جو اے لوگ اپنا عالم دین آپ کو بہت سونا جراتا سمجھتے بننے کو لکھالا کرنے میں انہیں دی خدمت جاب کریں دا پیا جو حضرت امام حسین علیہ السلام دے خاندان دے پیچھے بہتان اے لوگوں جو خاندان دے پیچھے بہتان پہلے دیکھو تساں دے بھی انہیں بیعت کیتی ہے ظلم میں جاتے تے ہاتھ کھڑا کیوں پاتے نے اپنے بچے کیوں جرات کوہائے نے اپنے بچے کیوں دیتے دین دے راتے جب دین دے راتے جراتا اپنا بچے دے دیں دے تو بلا اے ہاتھ کڑا کیوں پہندے اپنا ہاتھ کڑا اے کیوں پاتے نے صرف دین دی خاطر پاتے نے لوگے کو نسے نے لوگوں جرا دین والا ہو سی تا اپنے ایمان دی حفاظت ہی کرے تھی جی میں اصلا نبی سنگھ دے دین دے پیچھے وے دے پیسے اللہ تعالی ہمیشہ واسطے سادے آج جرا یزید دی حمایت کر رہا ہے یزید دے ٹولے وچ دی معاشر والے دنوں اٹھسی جرا امام حسین دی اپنا خدمت عرضی کرے تھی اور دی معاشر والے دن نبی سین دے سایہ انہوں نصیب کی تھی اللہ تعالیٰ انہیں سادے علماء میں کو ہدایت دے وے جرے لوگ غلط دن میں عرض کرے سا سیدھے راستے چلو برائی کر برا ہوگا بھلائی کر بھلا ہوگا وہ عالم دین نہیں جرے دشمن رسول ہے ہاں دشمن اہل بیت ہیں